یہ میرا طریق امیری نہیں فقیری ہے، میرا طریق امیری نہیں فقیری ہے، خودی نہ بیچ غریبی میں نام پیدا کر۔ وہ اقبال بھی ہوئی سبق پیا دیندہ ہے، اپنے آپ مسلمانہ دنیا دیا زاری طور دے سلطنہ، دنیا دے کافرہ دے زاری نظام دے نال ترقی دے نام دے نا ویچ نہ وچن دے ارادے کر۔ نحمدہ ونصلی ونسلم علی رسول الکریم، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ، وعلا آلک وصحابک یا سیدی یا حبیب اللہ۔ حضور نبی اکرم صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم، مرحبا اب سرکار دی زندگی مبارک، کیا عظیم تر زندگی کہ اللہ تبارک و تعالی ارشاد فرما رہا ہے، لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ، کہ اے محبوب حکم دیو اپنی امت نو، انہاں بندیاں نو، میرے بندیاں نو، اپنی امت نو دے لوگاں دی پیغام پہنچا دیو کہ تواڈے واسطے بہترین نمونہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ہی طریقہ ہے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ہی پیروی ہے، اور اے ہوئی نمونہ بزرگان دین، علماء، فقراء، اولیاء، صحابہ اہل بیت، سید عالم صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم دی ہی سیرت پاک دی پیروی کردیا ہویا اتنا بزرگان نے وقت گزاریا۔ اور حقیقت بات ہے جتنی اس دور حاضر دیا معاشرتی لحاظ دے نال اپنے آپ ترقی اگر اس اقبال دی زندگی والے جائیے تو اقبال بھی ہوئے کچھ کہہ رہا ہے، فرماندے نے توجہ دے نال سنیا جے میرا طریق امیری نہیں فقیری ہے، میرا طریق امیری نہیں فقیری ہے، خودی نہ بیچ غریبی میں نام پیدا کر۔ وہ اقبال بھی ہوئی سبق پیا دیندہ ہے، اپنے آپ مسلمانہ دنیا دیا زاری طور دے سلطنہ، دنیا دے کافرہ دے زاری نظام دے نال ترقی دے نام دے نا ویچ نہ وچن دے ارادے کر، بلکہ حقیقت بھی ہوئی ہے تے رہنا بھی حقیقت بھی چاہیدہ ہے۔ کون رسول کریم سید عالم نور مجسم شفیع معظم صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم، کون محمد عربی ہے جنہ دی زندگی پاک ایسی گزری کہ اللہ تبارک و تعالیٰ نے دواں جہانہ دیاں شائیاں بھی عطا فرمائیاں، دواں جہانہ دی سرداری بھی عطا فرمائی، ستے کس مکان وچنے کہ جدی چھت کھجوراں دے جناب گارڈناں دے نال بڑی ہوئی، اور گارڈناں دے نال کہ جتھے ٹائل استعمال ہو رہی ہے اتھے کھجوراں دے پتے جناب من چھٹ کے سرکار دا مکان مبارک آپ دے حجرہ آشاندر رہ رہنے اٹھ رہنے بہ رہنے تاں کسی عاشق محبت جناب اس محبت دا عظیم نقشہ کھچ دیاں فرماندے نے کہ چھڑیاں دی چھت ہائی چھتیر سن کھجور دے، ویکھ دی سی دنیا آگے جلوے حضور دے، ویکھ دی سی دنیا آگے جلوے حضور دے۔ اور دوستو اے ہوئی سیرت ایسے نمونہ دے میرے امام اہل سنت الشاہ امام احمد رضا فاضل بریلوی رضی اللہ تعالیٰ عنہم، آپ سرکار نے بھی کچی کلی دندر بہ کے 1000 کتاب نشر و اشاعت فرمائی، اور سبحان اللہ قربان جاواں میرے اعلیٰ حضرت دا قلم زاری تے قلم سی، حقیقت دندر باطل واسطے زہر حدود تلوار سی، اور فیض کے دا سی، برکت کے دا سی، اے نمونہ مصطفیٰ دا سی، پیروی مصطفیٰ دا سنت طریقہ رسول خدا سید عالم صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم۔ حضور دیا عشق محبت دی گلاں تے بڑیاں نے، تے اسی دعا کرنے اللہ سانو اس پاک قرآن دے نال
ان حکم احکامہ دے نال سانو سرکار دے نمونے دی پیروی اور سرکار دی سنت والی زندگی گزرن دی توفیق عطا فرما، اور یا باری تعالی کریمہ سانو سرکار دی ہر ادا دے نال پیار عطا فرما، اور کفر منافقت دے نال بد مذہبت دے نال سچی پکی نفرت رکھن دی اور سچے عاشقاں بالخصوص علماء حق نال پیار دی توفیق عطا فرما، آمین بجاہ النبیین۔